دا کڑا سواری کے پر سواریاں زیادیاں پتہ نہیں کیری سواری پسند دیے تے اوہ سواری محبوب دی وج بڑھ دیے میں آکے میں رو تے مرنا والی گالے میرا رومن رب کو پسند آوجے تے میں محبوب دی سواری بڑھ ونجا تو اعلان تھی دے جبریلا دیر نہ کر اے جڑا براق روندا کرے تے فریاد کرے دا کرے اے براق کو کیتی مانتے میرے محبوب دی سواری بڑھ سے جے میرے براق کو قبلہ سونا جبریل گھنتے آندے سونے محبوب دے دروازے دے ہوتے ہن کھڑے چار سچیدہ کرے فرشتے دی جماعت کیتی کرے جو ان کیا کرا اتو آواز آندی جبریل کیوں وجہ انتظار پیا کریں دی عرض کریں دے کریم ربا محبوب سونا خفیف نیندر دے وچن کیویں کراں ایویں کھڑے چا قبلہ تے آواز آندی ہے جبریلا یا جبریلو قبل قدم بھئی جبریلا میرے محبوب دے تلیوں کو بوسا دے ون تیرا کام ہے تے میرا محبوب جاگ بوسن جے میں قبلہ تلیوں کو بوسا دی تے نورانی فرشتے دا سردار ہے رب کنے پنجن والا فرشتے کنے نبی کنے آمن والا اوہ فرشتہ معراج والی رات قبلہ سونے نبی دے تلیوں کو بوسا دے دا کرے اتنی عاشق تڑپتے بول پھر چمن جگر شرک ہوندا وہ جبریل کیوں چمیدا جبریل بھول گیا خود خدا چارو کیندا رب کعبہ دی قسم دنیا والیوں جبریل امین سونے نبی دے تلیے کو بوسا دیتے دیوان دے بعد محبوب دی آنکھ کھلی ہے تے سونا جبریل عرض کرے دے ہاتھ جوڑتے ان اللہ حشتکا الى لقائکا یا رسول اللہ او میرا محبوبہ آج رب بھی انتظار وچ بیٹھی چاہ فرشتے دی جماعت بھی انتظار دے وچے اے براق بھی انتظار دے وچے ماہی دی مردی گھنڈ کھولے کہ نہ کھولے آسی سارے انتظار کریں جیا کہ محبوب بیگن بامان دے بارنا جبریل عرض کریں گے سونا ان اللہ حشتکا الہ لقائکا بے شک اللہ دی ذات ہے نا تمہاری انتظار چ بیٹھے یہ فرشتے بھی تمہاری انتظار چ یہ براق بھی تمہاری انتظار چ سونا کیوں این واسطے کہ رب آدھے آج میں محبوب دے نال ملاقات کریں محبوب دے نال ملاقات کریں دا پتہ چلیا قبلہ جے میرا محبوب ایک گال سنیے تے اعلان کی جس میرا محبوب آگے سونا میں در رب دے نال ملاقات کرا تے میری امت کیوں نہیں کرے سے میری امت کیوں نہیں کرے سے تے سونا یہ انتظار کیتے تے رب اعلان کیتے سونا میں اپنی امت کو اعلان کر دیو نماز دا سجدہ دیون انہاں دا کام میں تے دیدار کراون میں رب دا پتہ چلیا کہ نماز کے اندر رب دا دیدار ہے نماز کے اندر رب دا دیدار ہے ون سونا جبریل عرض کریں دے کریمان ہن طبیعت پانی فرماؤ چلو براق دے اتے انتظار کریں چھے سونا محبوب اعلان کریں دے سونا میں دا رب دا دیدار کر گدا میری امت بھی دیدار کر گدا پر قیامت دا میدان ہوتی تڑپتی ہر بشر دی جان ہوتی رب دا اعلان ہوتی وہ جانا بڑا سخت ہوتے سہیں کہ بڑا میری امت کیوں نہیں کرے سے اللہ اعلان کریں دے میرا محبوبہ جی میں تو راضی تھی سے میں راضی تے کو کرے سا جب تک تو مکم دے وچ چپ کہنا کرے سے میں دیوان دے وچ کہنا گھٹے سا سونا میرا محبوبہ اعلان کرن تو آدھا کام ہے دیوان میں رب دا کام ہے منگو دا تھی کیا منگ دو سونا میری امت بڑی گناہگار ہوتے پولیس رات دے ہوتے کہنا
ہے کہ میرا محبوب یہ جملے گال